اے بدبخت تے خشک مولوی دا کام ہے جیڑا اللہ دے ولیاں تو سڑدا ہوئے یا ادب یا انہاں دی محبت انہاں تے اشار تو جناب گساندہ تے کتراندہ تے بغض رکھدا ہوئے اور نہیں جی انہیں گل کرنا لی وہ آندہ جی میں فرید دا کتا وہ آندہ جی میں غوث دا کتا نا میاں اے تا کتے رب دے پلیت نے تے رب دے بندیاں دے کتے کیویں پاک ہو سکدے نے واللہ نت پوی خدا دی ایک کتا حقیقی نہیں ایک کتا ہے ادب تعظیم اونا دے دردی گدائی دی وجہ نال مقصد ہوندہ ہے کوئی نہ کوئی گل جڑی دل نو چنگی لگے تے نفس دے اتے جڑا ہے 60 وجے تے بندہ چلو دین آلے پاسے کوئی رجحان کر لوے کوئی اپنا چھک لوے اپنے دل نو یہ مقصد ہوندہ ہے باقی کوئی شہرت یا دنیا مقصود نہیں ہوندی اے رب دی ذات جان دی اس مالک دی بارگاہ اگر قبول ہو جاوے تو شاہ ولی اللہ محدث دہلوی سرکار دے بھجے ہوئے چنے بھی قبول فرما لیندے نہ ہوئے تے لکھان دے مجمع کروڑان دے مجمع تے جناب پکے ہوئے بکرے تے کٹے رب سونا ہٹا کے انہاں دے منہ دے اتے مار دیندہ ہے کہ مینوں انہاں دی لوڑ کوئی نہیں وہ بے نیازات ہے حضرت سیدنا محمد بن معاویہ رحمہ اللہ رحمت الواسیہ آپ فرماندن ساڑھے شیخ ساڑھے مرشد سانو ایک گل سنائی آپ بھی اللہ دے ولی سن حضرت سیدنا محمد بن معاویہ آپ بھی اللہ دے ولی سن تے اگوں آپ دے مرشد بھی ولی سن اندازہ کرو ظاہر ہے جے استاد تے پیر ہوئے سید الانبیاء سرکار ورگا تے شگرد صدیق اکبر فاروق اعظم عثمان و علی جیسے ہوندے نے مرید نبی دے یاراں ورگے ہوندے نے جے استاد تے مرشد بابے فرید ورگا ہوئے تے اگو مرید تے شگرد حضرت خواجہ نظام الدین محبوب الہی ورگے ہوندے نے جے استاد تے مرشد خواجہ نظام الدین محبوب الہی ورگے ہون تے اگو مرید حضرت خواجہ صابر پیا ورگے ہوندے نے اگر صابر پیا ورگے ہون مرشد تے اگو مرید حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ امیر خسرو ورگے ہوندے نے سیدنا امیر خسرو دی گل سناواں کیونکہ پیران دا مریداں چ اثر ضرور ہوندہ ہے استاد دا اثر شگرداں چ ضرور ہوندہ ہے پکی تے پیڈی گل جے ماپیاں دا اثر اولاد چ ضرور ہوندہ ہے حضرت سیدنا امیر خسرو اتنا پیار کردے سن اپنے مرشد کریم حضرت خواجہ نظام الدین محبوب الہی دے نال ہون تسی آکھو گے بھی خواجہ امیر خسرو جو اتنا پیار کردے نے اپنے مرشد خواجہ نظام الدین محبوب الہی دے نال تے خواجہ نظام الدین محبوب الہی کنا پیار کردے ان بابا فرید الدین دے نال ادھر ہن میرے التوجہ کرو خواجہ نظام الدین محبوب الہی کنا پیار کردے نے بابا فرید اپنے مرشد پاک دے نال آپ ایک دن نا دلی دے اندر بیٹھے اپنے مریدین انج کر کے مجمع لگ گیا ہے مرید بیٹھے ہوئے نے آپ انج باہر گلی ال نظر کیتے ہوئے گلی ال نظر ہے آپ دی آپ گلی ال ویخ رہے نے تے ویخ دیں آپ کھڑے ہو گئے انج ہاتھ بان لے میرے التوجہ کرو ذرا انج ہاتھ بان لے کچھ بولو سبحان اللہ کھڑے ہو گئے انج ہاتھ بان کے کھلو گئے جی میں کوئی مرشد آندہ ہے استاد آندہ ہے والد صاحب آندے نے بندہ ادب نال تعظیم نال اٹھ پیندا ہے جھٹ کھڑے رہتے بہ گئے درویشاں پوچھیا حضور کوئی آیا نہیں کوئی گیا نہیں کسی گل نہیں کیتی تے جناب اٹھے نے اٹھ کے کھڑے ہو گئے نے کسی دا کیویں استقبال کریدا ہے ہاتھ بن کے تے پھر اوویں جناب تشریف فرما ہو گئے نے خیر تے ہے آپ نے فرمایا باہر گلی ال میری نظر سی تے گلی دے وچ میں ایک کتا ویکھیا ہے
او کتا انج دا سی جس کتے دا رنگ میرے بابا فرید دی گلی دے وچ ٹرن والے کتے دے نال رلدا ہے۔ کتا میرے مرشد دی گلی دا نہیں، توجہ کرے جی، کتا میرے مرشد دی گلی دا، تھوڑا بولو، کتا میرے مرشد دی گلی دا نہیں، لیکن اس کتے دا رنگ ڈھنگ قد کاٹ اس کتے نال رلدا ہے جڑا کتا میں مرشد فرید دیاں گلیاں جو ویکھیا ہے۔ ہن اندازہ کرو بھی جد دل وچ اپنے مرشد دی قدر تے ادب اینا ہے تے اگوں مرید بھی تو اوویں دے ہونے نے نا۔ تعالی حضرت بریلوی فرماؤں نے امام احمد رضا خان فاضل بریلوی بولے، فرمایا تجھ سے در در سے سگ، میں بعد مطلب سمجھانا، پہلے شعر سنو، تجھ سے در در سے سگ، سگ سے ہے نسبت مجھ کو، غوث میرا پاک دی بارگاہ چالا حضرت بریلوی عرض کر دینے، تجھ سے در در سے سگ، سگ سے ہے نسبت مجھ کو، تجھ سے در در سے سگ، سگ سے ہے نسبت مجھ کو، میرے گلے میں بھی ہے دور کا ڈورا تیرا، میرے گلے میں بھی ہے دور کا ڈورا تیرا، کی مطلب ہے اعلیٰ حضرت بریلوی الشام رضا خان فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دینے، سیدنا عبدالقادر جیلانی غوث میرا پاک دی بارگاہ اقدس دے اندر حضور لجپالا او سونیا تجھ سے در در سے سگ، یعنی سونیا تواڈے نال تواڈے دربار نو نسبت، تواڈے دربار دے نال تواڈے در دے کتے نو نسبت، تواڈے در دے کتے دے نال احمد رضا نو نسبت، میرے گلے میں بھی ہے دور کا ڈورا، اے بدبخت تے خشک مولوی دا کام ہے جیڑا اللہ دے ولیاں تو سڑدا ہوئے یا ادب یا انہاں دی محبت انہاں تے اشار تو جناب گساندہ تے کتراندہ تے بغض رکھدا ہوئے، اور نہیں جی انہیں گل کرنا لی وہ آندہ جی میں فرید دا کتا، وہ آندہ جی میں غوث دا کتا، نا میاں اے تا کتے رب دے پلیت نے تے رب دے بندیاں دے کتے کیویں پاک ہو سکدے نے، واللہ نت پوی خدا دی، ایک کتا حقیقی نہیں، ایک کتا ہے ادب تعظیم اونا دے دردی گدائی دی وجہ نال، جی میں بندہ کہہ دیندہ رب دی بارگاہ یا اللہ سونیاں میریاں صفتاں تے ڈنگراں نالوں پیڑیاں ہو گئی، یا اللہ سونے ہون اللہ دے پاک نبی ادھر ملت ہوئے حضرت سیدنا یونس علیہ السلام مرد کر دینے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یا اللہ سونے تو پاک ہے میں ظالمہ چوں، انہیں دا مطلب کیے کہ آپ ظالم نے، آپ کہیے سارے بھی ظالم ہو گئے نہیں، ظالمہ چوں نہیں، نا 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 وہ میاں جی میں رب دی بارگاہ چ بندہ عاجزین کا ساری کردہ ہے، ایویں مرشد دی بارگاہ چ بھی بندہ عاجزین کا ساری کردہ ہے، یہ رب دا بندہ ہے، رب دے بندے دے اگے بھی جھک جانا، فنا فی شیخ، فنا فی مرشد، فنا فی الرسول، فنا فی اللہ، اے اللہ تعالیٰ دی بارگاہ فنا ہوئے، رسول دی بارگاہ فنا ہوئے، کسے اللہ دے کامل ولی دی بارگاہ فنا ہوئے تو سمجھ لو رب دی بارگاہ پہنچ گیا ہے، لیکن سمجھ سکتا ہے صرف محبت والا جدے دل چکو اللہ دے ولیاں دی محبت ہے، کو رب دے پیاریاں دی صحبت ہے، اللہ دے پیارے بندیاں دے نال الفت محبت رکھدا ہے، خشک بے ایمان نہیں سمجھ سکدا۔ خیر گل کرنا پیاں کہ حضرت سیدنا امیر خسرو رحمت اللہ علیہ آپ سرکار نا
اپنے مرشد دی بارگاہ چاہتے سن حضرت خواجہ نظام الدین محبوب الہی آپ دی بارگاہ چانا کرنا تے جدوں بھی آ کے نعت خانہ نا نعت خانہ آپ دی بارگاہ قوالی نعت پیش کرنی بغیر سر تو جی میں پہلے قصیدے سناؤندے سن آ کے سنانا تے حضرت خواجہ امیر خسرو نے کسے نو کچھ دینا کسے نو کچھ دینا کسے نو کچھ دینا ایک دن خواجہ نظام دی بارگاہ چنا قوال نعت خون اے شراں گراں والے خالی جلے اٹھن لگے نا تے خواجہ نظام الدین محبوب الہی سرکار ہاتھ ماریا تے شے کوئی نہیں سی یعنی ظاہری آپ دے کول پیسہ روپیہ کوئی نہیں سی آپ نے نا اپنی کھڑاؤ مبارک جوڑے مبارک اپنے اتار کے تے اونا نعت خانہ نو اونا قوالا نو دے کے تے اونا کا ٹور دیتا اونا کا یار آج میرے کل شے کوئی نہیں آج ایہی لے کے چلے جاؤ جلے لے کے نکلے نا باہر تے رستے دے اندر اگوں حضرت خواجہ امیر خسرو ملے مرشد دی بارگاہ چاہ رہے سن بڑے امیر ترین سن خزانیاں دیاں چابیاں جیباں چوندیاں سن آپ سرکار آ رہے نے تے راہ دے وچوں قوال اگوں دی ملے تے منہ ڈگے ہوئے تے برے حال تے بانکے دیاڑے پوچھیا خیر کی بنے آئے عرض کر دینے خسرو آج تیرے مرشد دربار گئے کچھ نہیں ملیا پہلے تے بڑا نوازدہ سی بڑیاں عنایتاں کردہ سی آج کچھ نہیں ملیا خالی ہے کھڑو لکڑاں دیاں جتیاں دے کے ٹور چھڑیا نے آپ سرکار نے فرمایا گھبراؤ نہیں پریشان نہ ہو آج خسرو دے نال سودا مارو لاجپالا خیر کی سودا کرنے فرمایا انج کرنے انجے بیچا ہاتھ ماریا خزانیاں دیاں چابیاں کڈیاں کڈ کے انہاں قوالاں دی تلی تے رکھیاں فرمایا چابیاں تسی لے لو میرے مرشد خواجہ نظام دے جوڑے مینوں دے دیو ہکے بکے رہ گئے کیوں مذاق کرنے فرمایا مذاق نہیں حقیقت ہے آ خزانیاں دیاں چابیاں تواڈیاں اے جوڑے مینوں دے دیو مرشد جوڑے لے کے خواجہ امیر خسرو نے انج اپنی پگ دے ولان دے اندر بن کے سیدنا خواجہ نظام الدین محبوب الہی دی بارگاہ جا کے بہ گئے انج نظر پئی امیر خسرو دے اتے خواجہ نظام الدین محبوب الہی فرمایا اے امیر خسرو بڑا گھاٹے دا سودا کیتائی آکھڑوں لے کے سارے خزانیاں دیاں چابیاں دے دیتیاں نی عرض کیتی لاجپالا اے تے دنیا دے خزانیاں دیاں چابیاں نے جے خسرو دا وس چل دا جنت جیسے خزانیاں دیاں چابیاں دے کے مرشد جوڑے لے لینا میں تے اگلے جہان دے بھی جناب خزانے دے کے انہاں کولوں جوڑے لے لینے سن میرے کول تے دنیا یعنی کی مطلب ہے جنوں فنا فی شیخ آخ دینے مرشد دی بارگاہ جڑا فنا ہو جاندہ ہے کائنات دی دولت صرف ہو دے کول مرشد ہی رہ جاندہ ہے دنیا دی کوئی چیز اس دے کول اہمیت نہیں رکھ دی کوئی شے نہیں رکھ دی وہ مرشد دی ذات انج فنا